رب جانے تے حسین جانے دیکھ کے تو دا واسطہ منگ لے دعا رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے ہن تے ضرور آکھاں گا کوئی نہیں میرے نال دا میرے اتے فیض ہویا زہرا دلال دا کوئی نہیں میرے نال دا میرے اتے فیض ہویا زہرا دلال دا ان کیا تائیوں پر ملا اور ڈر نہیں ذرا رب جانتے حسین جانے رب جانے تے حسین جانے پڑھئے رب جانے تے حسین جانے رب جانے تے آج مقصود الہی نے گھر میں ذکر حسین کرایا ہے اس لیے کہ مولا حسین راضی ہو جائے مولا علی راضی ہو جائے مولا علی راضی مولا حسین راضی خود مصطفیٰ راضی ہو جائے اور کچھ نہیں چاہیے بس یہی ہے رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے اتنی نماز پڑھے جتنا بے چینے جتنی پڑھاوے تے کو میرا حسین مصطفیٰ سجدہ بدھا قیدہ خدا رب جانے تے حسین جانے رب جانے تے حسین دو میں ہاتھ چکیا کو رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے دیکھ کے تو دا واسطہ منگ لے دعا رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے